او سجنو، ماں باپ نال حساب نہ کریا کرو۔ ہک پتر بیوی دے پچھے لگ کے اپنی ماں نال حساب کرن ٹر پیا۔ ماں دے کول جا کے آکھن لگا، ماں، بچپن توں لے کے میرے جوان ہون تک جو جو توں کیتا میرے لئی، سب دا حساب کر دے۔ ماں نے آکھیا، پترا، حساب تھوڑا لمبا، سوچ کے دساں گی۔ دو چار دن گزرن توں بعد ماں نے لوٹا پانی دا بھریا، پتر دے کمرے چ چلی گئی۔ جس بستر تے پتر سویا سی، اس بستر تے پانی ڈول دتا۔ پتر نے سائیڈ بدلی، اودھر وی پانی ڈول دتا۔ پتر چیخ کے اٹھیا، ماں، ایہہ کی کیتا؟ میرا بسترا سارا پانی پانی کر دتا۔ ماں نے بڑا سوہنا جواب دتا کہ پترا، توں تے ساری زندگی دا حساب بناؤن لئی آکھیا سی۔ میں کنیاں راتاں بچپن چ تیرے بسترا گلا کر دین تے جاگ کے کٹیاں۔ توں پہلی رات ہی گھبرا گیا۔ میں تے ہجے حساب شروع وی نہیں کیتا۔ ماں دے اس جواب نے پتر نوں جھنجھوڑ کے رکھ دتا۔ ساری رات سوچدا رہیا کہ واقعی ماواں دا قرض اتاریا نہیں جا سکدا۔ او کملیو، ماواں دی قدر کیتا کرو۔ ایہہ ٹر جاون تے رونقاں مک جاندیاں۔ تے کی آکھدا؟ گھر دی رونق مک جاندی، جس گھر وچ ہوندی ماں نہیں۔ سنج چار چفیرے دسدی اے، بولے آن بنیرے کاں نہیں۔ ہن ٹھوکراں ملدیاں در در توں، راہندی جدن صیاد او چھاں نہیں۔ بندہ ماں توں بعد غریب ہوندا، سر چا کے جیندا تاں نہیں۔